پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ ہندوتوا زعفرانیت جڑی کہ بی جے پی اور RSS دی اصل شناخت ہے سن بھارت تے تمام ادارہ بھارتی عدلیہ سمیت بھارتی مسلح فوج کو بھی متاثر کیتا ہے، اور یہی وجہ ہے کہ یہ ادارے بھی ہندوتوا دے محافظ بن گئے ہیں۔ ہندوتوا نظریہ یا فلسفہ بھارتی زعفرانیت تے پیچھے اصل وجہ ہے۔ بھارتی سپریم کورٹ اکھ بند کر کے مودی حکومت تے ہر معاملے وچ فیصلہ سنا رہی ہے۔ 2014 وچ مودی دے وزیر اعظم بنن تے بعد تے بھارتی عدلیہ انتہائی حد تک زعفرانیت تے رنگ دے وچ رنگی گئی ہے۔ جد کدے بھی مسلماناں دے متعلق کوئی کیس سامنے آندا ہے تو بھارتی عدلیہ ہمیشہ مودی حکومت دا ساتھ دیندی ہے۔ تاریخ کے بدترین گجرات مسلم کش فسادات کیس وچ ظالم مودی کو کلین چٹ دینا اعلیٰ بھارتی عدلیہ دی زعفرانیت دی باندھی مثال ہے۔ مسلم خواتین دے حجاب اور بابری مسجد شہادت کیس تے مقدمات تے فیصلے بھی یہ ثابت کر دین کہ بھارتی عدلیہ قانون و انصاف کے بجائے ہندوتوا نظریے کو ترجیح دے رہی ہے۔ بھارتی زعفرانیت ہندوؤں دی بالادستی اور ہندو طرز زندگی دا قیام ہے۔ دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت وچ ہندوؤں کے علاوہ دوے لوکاں دی کوئی جائے نہیں ہے۔ مودی دی زعفرانی بریگیڈ سن اقلیتاں بالخصوص مسلمانوں دے خلاف ثقافتی جنگ شروع کر رکھی ہے۔ بھارتی مسلمانوں دی جائیداد و املاک، جان و مال، عزت اور مذہبی آزادی ہندو انتہا پسنداں دے رحم و کرم دے ہوتے ہے۔ مودی حکومت بھارت کو ایک ہندو ریاست وچ بٹانے دے ناپاک مقاصد دے تحت تاریخ کو مسخ کرنے دی ہر ممکن کوشش کر رہی ہے۔ بھارت وچ زعفرانیت دے ایک حصے دے طور دے اتے بی جے پی حکومت ان تمام شہراں اور نشانیاں کو بٹانے دے منصوبے دے اتے عمل پیرا ہے جن دے نام مسلمانوں دے نام دے ہوتے ہیں۔ بھارتی زعفرانیت کاری دے نہ صرف بھارت بلکہ پوری دنیا دے واسطے تباہ کرنے والے اثرات مرتب ہو سن۔ بھارت کو فسطائی اور زعفرانی ریاست بننے تھی روکنے دے واسطے دنیا کو ہن جاگنے دی ضرورت ہے، ورنہ ہندوتوا دا جن بھارتی اقلیتاں دے نال دوے لوکاں کو بھی نگل جاسی۔